وعلى آله وأصحابه الكرام. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت ذوق شرفنا والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا محبوب رب العالمين. چند سال سونا سبحان اللہ گھر آمنہ دے آیا. چند سالیاں تو سونا گھر آمنہ دے آیا. جیندی مثل خدا نے نہیں دوسرا بنایا. چند سالیاں تو سونا گھر آمنہ دے آیا. چند آمنہ دا چڑھیا مکے ظلم دے اندھیرے. چند آمنہ دا چڑھیا مکے کفر دے اندھیرے. ہر پاس نور پھیلیا اور ہو گئے سویرے. ہر پاس نور پھیلیا اور ہو گئے سویرے. مکیاں سیاہ راتاں راتاں مکیاں سیاہ راتاں جدو رب نے چند چڑھایا. چند سالیاں تو سونا گھر آمنہ دے آیا. جیندی مثل خدا نے نہیں دوسرا بنایا. چند سالیاں تو سونا گھر آمنہ
منا دے آیا کائنات واسطے بن سونا معلم آیا ایتھوں انحراف کوئی نہیں امی لقب ہے پایا اندے علم وچ کوئی شک نہیں شک نہیں اندے علم وچ کوئی شک نہیں رب خود جنوں پڑھایا جن ساریاں تو سونا گھریاں منا دے آیا سونا ٹوٹے کر کے چن تے بے طاقتاں بخاوے سونا ٹوٹے کر کے چن تے بے طاقتاں بکھاوے نالے کنکراں نو کلمہ مٹھی دے وچ پڑھاوے نالے کنکراں نو کلمہ مٹھی دے وچ پڑھاوے یادش بشر جتھے رہ یادش بشر جتھے رہ درختانو اس بلایا جن ساریاں تو سونا گھریاں منا دے آیا حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیۃ والثناء بعد عاجزانہ فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم بندہ ناچیز نو حق سچ صحیح بیان دی توفیق عطا فرمائے دل دماغ زبان نگاہ نو ہر غلطی خطا خصوصاً نفس اور شیطان دے فتنیاں تو اپنی رحمت دی دائمی بنا عطا فرمائے عزیزان گرامی آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر جس موضوع دے کلام کرنے اس دا عنوان ہے حضور اکرم صلی اللہ تعالی علیہ وسلم کی صورت مبارک سبحان اب آپ دا ایک ایک عضو شریف بے مثال ہے اللہ پاک نے اپنے حبیب دے نال دی صورت کسی دی بڑائی نہیں ایک ایک عضو شریف دا وصف اور شان اگر بیان کی جائے زندگی مک سکتی لیکن اس کی شان نہیں مک سکتی میں مختصر جس کتاب جو جناب دے سامنے بیان کرنا ہے وہ عارف باللہ زبدۃ المحدثین عمدۃ المفسرین حضرت مولانا شاہ ولی اللہ محدث دہلوی رضی اللہ تعالی عنہ آپ دی کتاب شریف ہے میرے ہاتھ کے اندر جس کا نام ہے سرور المحزون فارسی کے اندر یہ آپ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت مبارکہ دے آپ دے حالات شریف کے اندر ایک کتاب لکھی مختصر تاریخ محمدی صلی اللہ علیہ وسلم اس کا نام رکھے اس کتاب کے اندر آپ نے جنہ مختصر اور جامع لفظاں دے نال
ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سورت مبارک کا ذکر فرمایا ہے، وہ میں جناب دے سامنے پیش کراں گا اور تھوڑا تھوڑا انہاں دے اوتے انہاں دی وضاحت کر کے تو جناب نو جو وچ اللہ پاک دی دتی ہوئی طاقت کے مطابق حکمت اور سبق ہوئے گا ساڈے واسطے، وہ بھی جناب نو سمجھاواں گا۔ اللہ رب العالمین صدقہ مدینے والے پاک دے جوڑیاں دا مینوں شرح صدر نال بیان دی توفیق عطا فرمائے۔ تو شاہ ولی اللہ محدث دہلوی عام بندہ نہیں، یہ وہ شخصیت ہے جنہوں سارے مذہب والے منتے ہیں، میلاد دے منن والے تے میلاد دے منکر سب جنہاں نوں مندے نے، انہاں دی کتاب میرے ہاتھ دے اندر موجود ہے۔ پکے ٹھکے آپ سنی سن تو آپ سرکار نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سورت مبارک دا جنہ مختصر لفظاں دے نال جامع لفظاں دے نال ذکر فرمایا ہے، میں جناب کو سناواں گا۔ فرماتے ہیں حضرت صلی اللہ علیہ وسلم میانہ قد سفید رنگ، میانہ قد سفید رنگ آمیختہ با سرخی، فرمایا ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا قد مبارک درمیانہ سی، نہ بہتا اونچا تے نہ بہتا چھوٹا، درمیانہ قد شریف سی، اور رنگ مبارک آپ دے جسم شریف دا فرمایا سفید رنگ آمیختہ با سرخی، رنگ مبارک سفید سی پھر وچ لالی پکھدی سی۔ سبحان اللہ، سفید رنگ مبارک وچ لالی پکھدی سی، اور آپ دے جسم شریف تو وچوں خوشبوواں دے ہلے ہوندے سن۔ اللہ اکبر۔ حتیٰ کہ اللہ رب العالمین نے آپ دا جسم مبارک اینا برکتاں والا، اینا خوشبوواں والا پیدا فرمایا ہے کہ صحابہ فرماتے ہیں اساں سرکار نوں لبنا ہویا تے جدھر جدھر خوشبو ہوندی سی ادھر ادھر چلے جاندے سن۔ اللہ اس سارے بیان عارف کھڑی میاں محمد بخش سرکار نے اپنا رنگ دیتا ہے، ایک شعر کے اندر بڑا ہی پیارا ذکر فرمایا ہے۔ میاں صاحب فرماتے ہیں رنگ گلابی سفیدی تے سرخی جدوں ملدی ہے تے گلاب دے پھول والا رنگ بن جاندا ہے۔ میاں صاحب فرماتے ہیں رنگ گلابی انگ حسابی چہرہ وانگ متابی، رنگ گلابی انگ حسابی تے چہرہ وانگ متابی، جسے تھی خوشبوئی ہلے، جسے تھی خوشبوئی ہلے، جسے تھی خوشبوئی ہلے،
چہرہ وانگ متابی میاں صاحب نے سارے گالوں اپنے ایک شعر دے اندر ذکر فرما کے فرمایا میرے رب نے اپنے پاک محبوب نو ایسا بنایا ہے جیڑا ایمان دی نظر نال دیکھدا جاوے دیوانہ ہوندا جاوے جس سے تھی خوشبوئی بھلے اکھاں مست شرابے جدے تے سونا اکھ مبارک اپنی نگاہ دا جنوں فیض عطا فرما دے رب العالمین دی قسم ہے دنیا کائنات دی کسی چیز دی طلب انہوں رہتی نہیں رب العالمین دے پاک محبوب دا فیض جنوں مل جاتا ہے ساری کائنات تو بے نیاز ہو جاتا ہے ایک سونے دے دیوانہ بن کے رہ جاتا ہے اللہ رب العالمین نے آپ سرکار کو ایسا جسم مبارک عطا فرمایا صدقے جاواں رب نے اتنا سونا کیوں بنایا ہے تاکہ سونے نو منن والے ہر پاسوں دل دا دھیان ہٹا کے میرے یار تے رکھ لے پھر اوتے قسمت والے نے جڑے اس طرح مدینے والے نال دل لاوندے نے تے جڑے بدبخت دنیا دیاں ہور چیزاں دے نال دل لا پیندے نے سمجھ لے انہاں اپنے دل نو غیر تھان دے لا دیتا ہے ٹھکانے تو علاوہ رکھے جڑا قسمت والا نصیب والا بندہ ہوئے گا اوتے سمجھے گا رب نے ایک دل بنایا ہے ایدا دلدار بھی ایک ہی بنایا ہے رب نے دلدار ایک ہی بنایا ہے دوسرا نہیں تاتے میاں محمد بخش فرماتے میں کامل عشق اے خدایا بخشی غیر ونوں موڑا کامل عشق اے خدایا بخشی غیر ونوں موڑا اکو جانا اکو تکان اکو آکھاں لوڑا اور صدقے جاواں توجہ فرما پہ لیا شاہ ولی اللہ محدث دہلوی فرما دینے رب العالمین نے اپنے محبوب کو سفید رنگ عطا فرمایا آپ اختابہ سرخی جتے وچ سرخی ملی ہوئی سی گلابی رنگ مبارک سی لالی مکھدی سی فرماتے نے اگے درمیان ہر دو شانہ آن حضرت صلی اللہ علیہ وسلم قدر بہت بود فارسی دے الفاظ نے میں جناب نو نال فارسی سناواں گا نال ترجمہ سناواں گا توجہ فرمایا درمیان آن حضرت درمیان ہر دو شانہ آن حضرت صلی اللہ علیہ وسلم قدر بہت بود فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دو کندھیاں شریف دے درمیان تھوڑا فاصلہ سی دو کندھیاں دے درمیان فاصلہ سی کی مطلب سینہ مبارک چوڑا ہے کیونکہ مردہ دا سینہ چوڑا ہی سونا لگدا ہے رب نے اپنے حبیب نو ایسا جوڑیا ہے جنہاں دے وچ ہر کمال اور خوبی رکھ چھڈیے ہر اعلیٰ صفت اعلیٰ شان کوئی ایسی نہیں جڑی اپنے حبیب نو نہ دیتی ہوئے ہر مقام ہر خوبی ہر کمال رب العالمین نے اپنے پاک محبوب عطا فرما کے دنیا دے اندر جامع شخصیت جامع ذات بنا کے بھیجا ہے جنہاں دے اندر کوئی نقص نہیں کوئی عیب نہیں تاکہ اعلیٰ حضرت فرماتے نے وہ کمال حسن حضور ہے کہ گمان سے جہاں نہیں
دور ہے، یہی شمع ہے کہ دھواں نہیں، وہ کمال حسن حضور ہے۔ اور توجہ رکھ مسلمانوں، شاہ ولی اللہ محدث دہلوی آپ فرما دینے دو مکہ دیاں شریف دے درمیان تھوڑا فاصلہ سی، سینہ مبارک میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چوڑا سی تاکہ مردہ والا پورا روب اللہ رب العالمین نے کیونکہ عطا فرمایا سی، روب مرد بندے دے جسم دے اندر ادو ہی ہوئے گا جدو سینہ چوڑا ہوئے۔ رب العالمین نے کائنات دے بادشاہ دے اتے بھی اپنے محبوب دا روح پا چھلیا ہے۔ ایسی ہستی ایسی ذات بنائیے۔ اور توجہ فرما بیلیا آگے آپ فرما دینے موے حضرت صلی اللہ علیہ وسلم میرے سیدھاند بنر مائے گوش، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک کنا دی لو تک پہنچ دے سن۔ تین طریقے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بال مبارک رکھن دے، انج سمجھ لو حضور دے سنت طریقہ بال رکھن دا، سنت طریقہ تین طریقے توجہ ہے۔ آج اسی دے جا کے ہمام میں چڑھیں تصویر کیڑی چنگی ہے، وہ تے چھتی جناب علی پاندرہ دیاں فوٹوਆਂ لگیاں ہوندیاں نے، کوئی جناب علی پیالہ کرتے کوئی کیڑی کٹ۔ اے طریقہ مسلمان دا نہیں، مسلمان نے بیندار کیویں دی کٹ کرائی ہے، مسلمان نے سوچدا ہے میرے نبی دی سنت کی ہے، سانوں کی لگے کسے ہور نال، اساں تے اپنے نبی دا راہ ویکھنا ہے، نبی دی سنت کو ویکھنا ہے۔ تا کر کے اج افسوس نہ رکھنا پیندا ہے، کوئی مسلمان جا کے نائی نو نہیں آکھدا یار میرے پتر دے نبی دی سنت دے مطابق وال کر دے، نہ نائی نو پتہ ہے نبی دی سنت کی ہے، بس اپنی مرضی نال اسی چلی جا رہے ہاں۔ نالا بیلیا نبی دے یاراں دا عمل سی، او جیڑا بھی کام کردے سن ویندے سن ایتھے ساڈے نبی نے کیویں کیتا ہے۔ کامیابی یہی سی کہ وہ ہر کام میں نبی دی سنت تلاش کردے سن۔ ساڈی ناکامی اس وچ اساں نبی دی سنت نوں پاسے پشت پھینک دیتا، سانوں پتہ ہی نہیں خبر ہی نہیں، ساڈے کول نبی والا نہ علم ہے نہ سمجھ ہے نہ سنت دا پتہ ہے، پتہ ہوے تے چلیے آ کے نوں دساں میرے نبی دی والا مبارکہ دی سنت کی ہے۔ ہو سکتا ہے اللہ پاک سانو اج تو بعد ہدایت دے وے تے ساڈی توجہ سنت مصطفیٰ ول ہو جائے، اس تو بڑی خوش قسمتی کیڑی ہو سکتی۔ توجہ فرما بیلیا میرے نبی صلی اللہ علیہ وسلم دی سنت مبارک تین طریقے نے، ایک زلفاں مبارک رکھنیاں، کدی آپ دیاں زلفاں کرنا دی لو تک ہوندیاں سن جنوں میڈیاں کہیا جاندا ہے، کدی موڈیاں تک آ جاندیاں سن، جدوں موڈیاں تک ہوندیاں سن زلفاں نوں کنڈل پے جاندے سن، جنوں میرے علی تاجدار گولڈا فرماندے نے کوئی زلفاں چھلے او چھلے چھلے آ زلفاں دے کنڈلاں نوں آکھیا میرے پیر میرے علی تاجدار گولڈا نے فرماندے نے کوئی زلفاں چھلے او چھلے سارا جگ سونا اے ساڈے مدنی تو تھلے او تھلے۔ زلفاں مبارک ایک طریقہ نبی پاک دا والا مبارک رکھن دا، زلفاں مبارک کدی کنا دی لو تک کدی کندھیاں تک تے زلفاں مبارکاں رکھ کے تے کر دے کی سن درمیان وچوں چیر مبارک ہوندا سی، مانگ ہوندی سی درمیان دے وچوں مانگ مبارک ہوندی سی،
ایتھے ایک نقطہ سمجھاواں، توجہ رکھ مسلمان، اج دا فیشن اور رواج کی ہے تساں سارے جان دے ہو، مینوں دسن دی لوڑ نہیں، میرے نال بہتا تساں جان دے ہو، لیکن میں تے او دساں گا جڑا نبی دا طریقہ ہے، صرف میں او دساں گا اج دے حالات کو پھر آپ ویکھ لیں شیشہ لا کے کہ نبی دا راہ کی ہے تے اساں کتھے لگے پھرنے ہاں۔ ہن توجہ رکھ، پہلا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم جدوں مدینہ شریف تشریف لے آئے نے، مدینے دے آس پاس یہودی عیسائی رہندے سن، آس پاس انہاں دیاں بستیاں سن، آبادیاں سن۔ یہودیاں دا طریقہ سی او وال پیچھے نو سٹ دیندے سن، وچوں سوادہ نہیں سن کڈدے، چیر نہیں سن کڈدے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے شروع دے اندر انہاں دی طرح وال پیچھے آپ نے بھی پیچھے نو وا دینے، ہو سکتا ہے مشابہت ویکھ کے ساڈے قریب آؤ، جدوں ساڈے نیڑے آن گے اساں انہاں نوں سچے اسلام دی تبلیغ کران گے، ہو سکتا ہے انہاں دے دل نرم ہو جان تے ایمان لے آن۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم انہاں دے طریقے دے مطابق وال مبارک پیچھے نوں وا دیندے سن، لیکن انہاں نے حضور پاک دے قریب ہون دی بجائے الٹا دشمنی دے اندر ہور پکدے گئے تے کہن لگ پے کچھ چیزاں وچ معاذ اللہ کہن لگ پے کچھ چیزاں دے اندر کچھ کماں دے اندر جے محمد ساڈے پیچھے چلدا ہے صبر کرو ہولی ہولی سارے کماں وچ آ جائے گا، لیکن انہاں بدبختاں نوں پتہ نہیں سی اے اللہ دا پیارا محبوب ہے، ایک نبی لو کان موسیٰ حیا لما وسعہ الا اتباع۔ میرے نبی نے فرمایا امتیو اللہ نے مینوں شان دیتی ہے، اگر آج موسیٰ علیہ السلام بھی آ جان انہاں بھی میری تابعداری کر رہی ہے۔ یہودیاں نوں پتہ نہیں سی اسی تے کتھے رہ، ساڈا نبی بھی آ جائے انہاں نوں انہاں دے پیچھے چلنا پینا ہے۔ انہاں دے ساڈے طریقے نال وال وائے گئے تے بعد سانوں قریب کرن واسطے، لیکن بدبخت اس نقطے نوں سمجھ نہ سکے، قریب ہون دی بجائے الٹا دشمنی ہور ودا دتی۔ میرے رب نے فرمایا اے محبوبا اے نہیں ہوندے نہ ہون، تسی انہاں دی مخالفت کرو، اپنے مومناں نوں سچا مسلمان بنا لو، اسلام کے طریقے سے چلے گا سچا مومن بن جائے گا۔ میرے نبی پاک نے پھر انہاں دی مخالفت کی تھی، پھر درمیان چوں چیر مبارک کڈیا، ماں مبارک تے سنت بن گیا والاں درمیان چوں چیر کڈنا میرے نبی دی سنت ہے، درمیان چوں چیر مبارک کڈنا تے بال زلفاں مبارک رکھنا، یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پہلا طریقہ شریف ہے والاں دا۔ کدی آپ دیاں زلفاں مبارک کنا دی لو تک، کدی گدیاں تک، درمیان وچوں چیر ہونا۔ دوسرا طریقہ سارے وال اتروان والا، کیونکہ حضور نے جدوں حج عمرہ فرمایا ہے سارے وال اتروائے نے تے نبی پاک نے جیڑا کام زندگی وچ ایک بار نہیں کیتا ہے امتیاں واسطے وہ بھی سنت بن گیا ہے۔ سبحان اللہ، سارے وال اتروانا یہ بھی حضور دی سنت۔ ہن توجہ رکھنا، تیسرا طریقہ ہے سارے وال برابر کرنا، سارے وال برابر کرنا، اے نہ کہ پچھوں چھوٹے تے اتوں منڈے، اے طریقہ نبی دا نہیں، اے عیسائیاں تے ہندوؤں دا طریقہ ہے۔ میرے پاک نبی پاک دے تین طریقے نے، تین سادگی والے نے، کسے وچ فیشن دی ملاوٹ نہیں، بناوٹ نہیں۔ میرے رب نے صاف فرما دیتا، محبوبہ اعلان فرما دے وَمَا أَنَا مِنَ الْمُتَكَلِّفِينَ۔ رب العالمین نے فرمایا قرآن دے اندر محبوبہ اعلان فرما دے میں بناوٹ والے وچوں نہیں،
میں تکلف بناون فیشن آیا وچوں نہیں معلوم ہویا نبی نے دسیا ہے او امتیو جے میرے قریب ہونا چاہتے جے فیشن نو چھڈو اسلام والی سادگی اختیار کر لو سبحان اللہ اسلام والی سادگی اختیار کر لو بیٹیا توجہ رکھ جتنا بندہ اپنی زندگی نو سادگی دے اندر رکھے او نہ سوکھا رہتا ہے کیونکہ نبی دا ہر طریقہ رحمت ہے نبی دا ہر طریقہ رحمت ہے جنہ فیشن دے پرستی دے پیچھے جاوے گا وہ نہ اوکھا ہو جائے گا تنگ ہوئے گا مال بھی زیادہ خرچ ہوئے گا ہر طریقے نال پریشانی جو فیشن تھوڑا جا ڈنگا ہو گیا دل بے چین سکون کوئی نہیں کیونکہ نبی دا طریقہ چھڑے تے سکون کیویں آوے نبی دے طریقے وچ سارا سکون ہے یہ منے گا تے مسلمان بنے گا اور سن لے میں تینوں دس دیتا ہے عمل دی توفیق رب دینی ہے مالی دا کام تے صرف میاں صاحب فرماندے نے مالی دا کام اے پانی دینا ہر بار مشکاں پاوے مالک دا کام پھل پھل لانا لاوے جانا لاوے توجہ پہ لیا اے حضور دا سنت مبارک طریقہ دسیا والا دا اگے سن میرے نبی دے بار مبارک موئے آن حضرت صلی اللہ علیہ وسلم میرے سیدان بدر میں پوش آپ دے بار مبارک اکثر کنہ دی لو نہ کریں دے سن کدی کندیاں تک آ جاندے سن کندیاں تو تھلے بار رکھنا مرد واسطے حرام ہے آج کئی بدبخت جناب علی پونیاں لائی کرتے ہیں کئی کتا کیتی پھر دے میں کہ اللہ نے تینوں مرد بنایا ہے تینوں رنگ بنن دا شوق کیوں پہ گیا ہے او بیلیا بس دین تو دوری ہے جڑا دین دے قریب آئے گا انہوں ظاہری بھی اللہ حسن عطا فرمائے گا باطنی بھی حسن عطا فرما دے گا نبی پاک دے نال دا سونا کوئی کائنات وچ ہے ہی نہیں تے نہ ہو سکدا ہے جو ہے نا ساڈا تے بلکہ عقیدہ سب سونیاں تو سونا چہرہ حضور دا سب سونیاں تو سونا چہرہ سب سونیاں تو سونا چہرہ حضور تکیا نصیب والے جلوہ حضور دا تکیا نصیب والے جلوہ توجہ فرما مسلمان وفا حد پیری نہ رسیدہ بودن ودر سر و ریش حضرت صلی اللہ علیہ وسلم بستمو سفید بودن شاہ ولی اللہ محدث دل بھی فرما دینے آپ صلی اللہ علیہ وسلم جب آخری عمر شریف نو پہنچے نے آخری عمر شریف نو وہ تو آپ دے سار مبارک دے داڑھی شریف دے اندر 20 بار سفید آ گئے سبحان اللہ 20 بار سفید آ گئے سن بستمو سفید بودند 20 بار سفید آ گئے سن آخری عمر شریف میرے نبی دے صحابہ نے پوچھا یا رسول اللہ تم بڑا کیڑی شے نے کیتا ہے سفید مبارک کیویں آ گئے میرے آقا نے فرمایا شیبتنی ہود و اخواتها فرمایا سورت ہود اور او دے نال والیاں سورتاں نے مینوں بڑا کر چھڈیا ہے سبحان اللہ سونیا انہاں سورتاں وچ کی آیا ہے میرے آقا نے فرمایا انہاں سورتاں وچ ایک تے آخرت دا ذکر ہے دوزخ دا ذکر ہے دوسرا رب تعالی نے مینوں حکم فرمایا ہے فاستقم کما امرت اے محبوب جویں ساڈا حکم آوے اودے تے کھلو جا سبحان اللہ اودے تے
ہو جا فرمایا ایک کام بڑا بڑا ہے اوکھا ہے رب دے حکم تے قائم ہون والا فرمایا دی وجہ نال میرے بیوال سفید ہو گئے توجہ رکھ بیوال مبارک نبی پاک دے سفید سن آخری عمر شریف دے اندر اور شاہ ولی اللہ محدث دہلوی فرما دے نے اور لطف و ناز کی حضرت صلی اللہ علیہ وسلم اگر کسے از دور میں دید جمال و ناز کی او ادراک میں کردن و اگر از نزدیک میں دید ملاحت و شیرینی میں فہمید سبحان اللہ فرمایا ساڑھے نبی پاک دا حسن مبارک انسی اگر کوئی دور تو بیکھدا سی او دا دل کردا سی میں نیڑے ہو جاواں جیڑا نیڑے بیکھدا سی او دا دل کردا سی میں ویکھی جاواں سبحان اللہ اچھاؤ بولنا سبحان اللہ سبحان اللہ صدقے جاواں دے آپ فرما دے نے روح حضرت صلی اللہ علیہ وسلم میں درخشید مانند ماہ شب چہار دا شاہ ولی اللہ محدث دہلوی فرما دے نے ساڑھے نبی پاک کو اللہ نے ایسا حسن عطا فرمایا ہے آپ دا چہرہ مبارک آپ دے چہرہ انور دے وچوں اج لاٹاں نکل دیاں سن نور دیاں جویں چودھویں دا چن چڑھیا ہوے سبحان اللہ سبحان اللہ جویں چودھویں دے چن وچوں نور دیاں لاٹاں نکل دیاں فرمایا اج حضور دے چہرہ مبارک دے وچوں لاٹاں نکل دیاں بلکہ ایک صحابی فرماندے نے ایک دن میں دیکھیا چودھویں دا چن چڑھیا ہے ادھر مدینے دا چن چڑھیا ہے سبحان اللہ مسجد نبوی شریف وچ میرے نبی زلفا مبارک چہرہ مبارک تو ہٹا کے جلوہ کر لے فرمایا کدی میں چن لو ویکھدا سا کدی نبی پاک دے چہرے ولو ویکھدا سا سبحان اللہ حضور دے چہرے دا نور چن دے نور نو بے نور کر رہا سی فرمایا اللہ نے اپنے حبیب نو ایسا نور اور حسن عطا فرمایا ہے آئیو دے عرفہ دے شہنشاہ پیر باؤ فرما دے نے چڑھوے چنا تے کرے روشنائی چنا چڑھوے چنا تے تو کرے روشنائی تارے ذکر کریں دے تیرا تیرے مرگے چند کئی شہ چڑھتے سانو مدنی باج انیرا قدر نہیں کچھ تیرا جس دے پیچھے اساں جنم گوایا باہوشار ملے ایک پھیرا توجہ فرما مسلمان میرے نبی صلی اللہ علیہ وسلم نے حسن مبارک دے رب العالمین نے ملاحت رکھی اس نقطے نو ذرا سمجھنا ملاحت عربی دے اندر آندے نمکینی نو
کی مطلب بندہ میٹھا کھاوے چھتی رج جاندے نمکین روزانہ کھاوے نہیں دل اکدا نہیں سونے دے بزرگ فرمانے نے حضرت یوسف اور حضرت نبی پاک دے حسن مبارک دے اندر فرق سی انہاں دا حسن دے اندر شرینی سی انہاں دے حسن مبارک دے اندر ملاحت سی ساڈے نبی پاک نو اللہ رب العالمین نے ایسا حسن عطا فرمایا جنی بارا بھی کوئی دیکھے نجدا نہیں خدا دل کردا ہور ہی دیکھی جاواں سبحان اللہ ماشاءاللہ توجہ رکھ کے ایک گل سنا دینا حضرت یوسف نو ساڈے نبی پاک دے حسن مبارک دا ایک حصہ ملیا حدیث چاہتا ہے شطر الحسن حسن دا ایک حصہ حضرت یوسف نو ملیا باقی سارا حسن دا سمندر اللہ نے اپنے محبوب عطا فرما چھڑیا ہے حضرت یوسف علیہ السلام کو حضور پاک دے ہی حسن دا ایک حصہ ملیا اور حسن مبارک دا ایک حصہ ملیا تے انہاں دے حسن مبارک دی انہاں دے حسن دا عالم کی ہے مصر دیاں عورتاں نے اپنے ہاتھ کاٹ لے خبر بلکہ تفسیراں چاہتا ہے ایک بار حضرت یوسف علیہ السلام دے زمانے میں قحط سالی آ گئی رب العالمین نے فرمایا ہے پیارے یوسف تسی اعلان فرماؤ سارے لوگ جمع ہو جان جدو جمع ہو جان تے چہرے تے پردہ پا کے جایا جے جدو اکٹھے ہو جان کے پردہ چک دے آ جے حضرت یوسف علیہ السلام نے سب کو جمع فرمایا جدو سارے اکٹھے ہو گئے حضرت یوسف علیہ السلام نے چہرے مبارک تو پردہ ہٹایا نا تفسیرہ چلی کیا جن نے جلوائے حسن یوسفی ایک بار تک لیا 3 مہینے واسطے نہ بھوک لگی ہے نہ پیاس لگی ہے اللہ رب نے 3 مہینے واسطے بچا چھڑیا اللہ اکبر کبیرہ میں آتا ہوں کئی بے وقوف آج آتے نے اسی نبی کر کے یا نبی ساڈے کر کے میں کہ بے وقوف ہو تو ہمیں کہ اندر اور بھوک لگ جاتی تسی آتے ہو اسی نبی کر کے اے بدبختو نبی دا او مقام ہے ایک بار دیدار ہوئے 3 مہینے واسطے بھوک پیاس مٹ جاندی ہے سبحان اللہ جنہاں نو ایک حصہ ملیا انہاں دا مقام ہے وے تے جنہاں نو سارا ہی حسن اللہ نے دے چھڑیا ہے سبحان اللہ انہاں دا مقام کی ہے حدیث صحیح دے اندر ہوندا ہے فرمایا اللہ تعالیٰ میں قیامت والے دن حوض کوثر عطا فرمائے گا وہ حوض فرمایا زندہ ذکر رب العالمین نے قرآن اس کی تحقین اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ محبوبہ بے شک ساتھ کوثر عطا فرما چھڑے وہ کوثر حوض کوثر حدیث چاہتا ہے انہاں پانی دودھ نالوں زیادہ سفید ہوئے گا شہد نالوں زیادہ میٹھا ہوئے گا سبحان اللہ جڑا نصیبہ والا خوش نصیب ایک بار پی لوے گا لم یظمأ ابدا مشکات کے اندر ہوتا ہے میرے نبی نے فرمایا جڑا حوض کوثر تو ایک بار پانی پی لوے گا ہمیشہ لئی رج جائے گا کدی پیاس نہیں لگنی کدی پیاس اے دنیا دا پانی پیو تھوڑی دیر کے بعد پھر پیاس لگ جاندی لیکن وہ پانی ایسا عجیب ہونے ایک بار پیوے گا لم یظمأ ابدا پھر کدی بھی پیاس نہیں لگنی وہ سوچنا ہی گل ہے وہ پانی دے اندر کمال ہے کیسا کمال ہے صوفیاء فرمانے نے خالی پانی دا کمال نہیں پلاون والا مدینے دا تاجدار آپ ہوئے گا جڑا حضور نو ایک بار ویکھے گا ہمیشہ لئی رج جائے گا سبحان اللہ
میاں صاحب فرمانے نے 3 مہینے رج گئی خلقت ویکھ یوسف کنعانی جنہ محمد عربی دکھا اور رج گئے تو ہی جانے سونے دا ایک بار انتظار ہوئے گا ہمیشہ لئی رج جان گے ہمیشہ لئی رج جان گے رب العالمین نے ایسا حسن عطا فرمایا آدھے پھر اسی آنے سب سونے تو سونا چہرہ جب میاں صاحب نے کڑوں پوچھو تو میاں صاحب نے تو پھر کمال ہی کر چلیے سنا دیا آرے پہ کھڑی میاں صاحب فرماتے میں لکھ یوسف اللہ 1 2 4 5 100 10 نہیں لکھ یوسف اس وار نہ جہاں ہوگ جوان اجہاں یوسف آ جان ساڈے نبی دے ایک بار دا مقابلہ نہیں کر سکدے لکھ یوسف اس بار دا جہان اے ہوگ جوان اجہاں دن دن روپ زیادہ چڑھ سی کدے نہ ہو سی پہ اللہ اکبر کبیرہ ساڈا ایمان ہے ساڈا نبی ساری کائنات تو سونا ہے جنا جنا ایمان ہے اسی بولو نا ساڈا نبی ساری کائنات تو سونا ہے اعلیٰ ہے افضل ہے افضل و اعلیٰ شان نبی خواجہ حسن سواگ فرمانے نے افضل و اعلیٰ شان نبی دا کیا کچھ بولے درد رسیدہ ہر فقیر نے اپنے اپنے رنگ بیان کیتا ہے جے اعلیٰ حضرت بڑو پوچھو عاشقاں دا امام ہے آپ نے فرمانے نے خلق سے اولیاء سے رسول خلق سے اولیاء سے رسول سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی سب سے بالا نبی توجہ اتنے میں گل کرنا کا ساڈا ایمان ہے اللہ نے اپنے محبوب نو ساری کائنات تو سونا بنایا ہے نا ایمان اچھا سیانے بندے بیٹھے ہوئے دسو گا بندہ ریس کرے تو سونے دی کرنی چاہیے کہ کوڑے دی سونے دی ریس جو بندے کرنی ہے تو سونے دی ریس کرنی چاہیے یا کسی کوڑے دی سونے دی ریس کرے گا تو سونا پڑے گا کسی کوڑے دی کرے گا سیدھی جی گل ہے دعا کرو اللہ سانو بھی سونے دی ریس دی توفیق چلے مسجد تے اسی آکھنے آئے گلاں مننے ہیں لیکن گھر جا کے بھی کبھی سوچیا کرو نا بھی اسی جو آکھیا سونے دی ریس کرنی چاہیے جیسا کہ نہیں کی تھی میرے یار نبی پاک دی نام فرمانی یہ بھی بہت بڑی بے ادبی ہے لیکن سونے دا راہ چھڈ کے جے حضور دے دشمناں پیچھے چلے گا تے یہ سب تو بڑی بے ادبی بن جائے یہ گستاخی بن جائے گا کم از کم نبی پاک دے دشمناں دے طریقے تے عمل چھڈ دے میں آندا ہوں نا یار اسی سارے مل کے
اسی سارے رل کے کسی کافر دا ترلا ماریے کہ تو ساڈے نبی دی سنت رکھ لے، رکھے گا؟ سارے رل کے جائیے کہ تینوں تنخواہ دینے ہیں نبی پاک دی سنت رکھ لے، اچھا وہ اپنے کفر وچ پکے سی ایمان وچ کچے ہوئے کھڑے، کچھ تو سوچنا چاہیے۔ لمحہ فکریہ ہے، وہ جھوٹے وچ پکے اسی سچ وچ کچے ہوئے کھڑے، اونوں اسی ہزاراں جناب علی لالچ لائیے کرنے کریے پھر بھی ساڈی نہیں منتا، ساڈے نبی دے طریقے تے نہیں چلدا، ایسے ہمیں ان دے طریقے تے چلدے پئے ہاں، کم از کم اسی بھی تے اپنے نبی دے طریقے تے انج چلیے نا کافر ویکھے تے سڑدا رہ جائے، انہوں پتہ لگ جائے نبی دے غلام اور عاشق دی واٹے نے، یہ اپنے نبی دی سنت چھڈن والے یہ ٹٹر مسلمان نے قسم خدا دی کر کے آنا، رب فرماتا ہے انتم الاعلون ان کنتم مومنین، تسی ایمان تے ڈٹ جاؤ ساری دنیا تے غالب مولا تو ہمیں ہی کر چھڈے گا۔ سبحان اللہ، اسی ایمان وچ کچے ہوئے ہیں تا لتر کھاندے پئے ہر پاسوں مسلماناں دا جڑے لتر پیندے پئے نا اے اسلام تے نبی دا راہ چھڈن دی نوبت ہے، جڑا نبی دے راہ تے آ جائے ویکھ لے رب نے 313 میں پوری دنیا تے غالب کر چھڑیا ہے۔ نبی دے یار جنگے بدر 313 نے دوسرے پاسے ہزاراں دا لشکر ہے، انہاں کول اصلے نے کیڑی طاقت سی؟ اکو ایمان والی طاقت ہے، تیرے ساڈے کول او نہیں رہی، تاج کافر ساڈے تے چڑھ کے او مسلماناں اندر جاتی با اسی کناں دے غلام ہاں تے کدھر پہ جانے ہاں، انہاں دی سچی غلامی دا پنڈا گالے چ پا قبر وچ جاوے نبی آکھے میرا غلام آ گیا ہے، انج حضور دی غلامی دا رنگ چڑھا، قبر وچ جاوے سونا خود فرماوے شاعر آگدا مزار تب ہے سرکار محشر میں قید، مزار تب ہے سرکار محشر میں قید، وہ دیکھو ہمارا غلام آ رہا ہے۔ غلامی دا رنگ لے اللہ پاک سانو مدینے والے دی سچی پکی غلامی عطا فرمائے۔